اور میرے دوستوں حضرت سیدنا عباس رضی اللہ تعالیٰ عنہ آکے عرض کریں اے امام علی مقام باقی تو جو کچھ ہوتا پہ چھوٹے چھوٹے بچے معصوم سکینہ معصوم علی اصغر چھوٹے بچہ دی پیاس میرے کل برداشت نہیں تھی دی عباس بھی موجود ہوئے تے بچہ دی پیاس بھی موجود ہوئے اے آقا حسین میں کوئی اجازت عنایت فرماؤ امام علی مقام نے فرمایا اے عباس لمبردار تو میرے جھنڈا اٹھاون والا ہے تو دنیا تو رخصت ہو گیا شہید ہو گیا تے جھنڈا کون اٹھے سی خیر بار بار اصرار کرن دوتے امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ نے حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ کو اجازت عنایت فرمائی حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ جلے گھوڑے کو دوڑایا یزیدی لشکر دے وچوں کوئی بھی سامنے نہ آیا انہیں صفہ کو جرے داؤیا فرات دن نہر دوتے جلے پہنچیا اتا پارا لگوئے او جلے یزیدی لشکر دے فوجی کی دیوار بڑھائی کھڑے انہاں کوئی کراس کر کے اے دریائے فرات دے اندر داخل ہوئے دنال مشکیدہ بھریا آپ نے سجے بازو دوتے رکھیا ایمیں چلو بار کے پانی دا پیمن لگن والا ویٹ چھوڑیاں کہ معصومہ دی پیاس یاد آئی تے میں تاریخ دی اندر پڑی بیٹھا گھوڑے نے بھی پانی نہیں پیتا اس واسطے میں جناب کو پہلے عرض کی تھی بیٹھا جو ایک گھوڑا یہ امتینت میرا گھوڑا نہیں یہ عباس دا گھوڑا ہے ہائی تداچی تھی حضور دی سواری چاہتے حضرت ابو ایوب انصاری دا گھر گول کے دیس ہجرت علی جماعت ہائی تا یافور گدہ لیکن حضور دی سواری چاہتے اتنا سیانہ تھی کہ صحابہ کرام کو سارے گنا دا ہے اس واسطے او موسیٰ زئی شریف دے پیر دی گھوڑی ہے تے مرید دے دلی چاہیا جو بیتا چنگے چنگے دو مکھا دی وے دیئے او دو مکھاونا کیا جوار کھاونا چھوڑی دیس فیوز آتے حسنیہ دے اندر موجود ہے دو مکھاونا چھوڑی دیس جلہ تیرے میرے جانور انہاں دے اندر اے سوج بوجھ آوے دیئے تے ایک گھوڑا حضرت عباس دائی تے وفادار بھئی اصحاب کاف دا کتا اگر اتنا سمجھدار ہے جو بھئی اصحاب کاف وے دے پینتے انہاں دی سنگت جلگا منا قرآن دا ذکر ہے تو بات حضرت عباس دے گھوڑے دی گل آوے تو طبیعت تے بوجھ نہیں آمنے چاہیے اللہ اکبر کبیرہ حضرت سیدنا عباس رضی اللہ تعالیٰ عنہ مشکیدہ بھریا تے کربلا معلہ دے میدان دے اندر گھوڑا دوڑایا عمر بن سعد نے اعلان کیتا انہوں چار دی گل نہیں اے سو دو سو دی گل نہیں پورے دا پورا لشکر ایدو تے حملہ کر رہے ہو اگر اے پانی اندر خیمہ دے اندر پہنچ گیا تے ہاشمی جوانہ نے پانی نوش فرما چھوڑیا زہری تقاضہ بصریت نال اللہ اکبر کبیرہ اتنی طاقت رکھ دن جو سارے میدان کربلا دے اندر صفایا کر چھوڑے سن ہون سارے اکٹھے ہوئے کوئی جناب تلوار پیا مریں دے کوئی نیزہ پیا مریں دے کوئی بھلا پیا مریں دے کوئی جناب کوئی وار پیا کریں دے کوئی وار پیا کریں دے میں چل دیاں حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ دے کانڈ دے پیچھے وار کیتا ایک بدبخت نے آپ دے بازو مبارک کٹ چھوڑیا کہ آپ نے مشک مبارک چاہیے کھبے بازو دوتے ولا یزیدیہ نے وہ بھی کٹ چھوڑیا کہ آپ نے مشک مبارک پاتی اپنے منہ مبارک دے اندر ایک یزیدی بدبخت نے تیر مارا اس وجہ سے انہوں نے کوشش ہے پانی نہ پہنچ سکے ورنہ پانی پہنچ گیا تب نقشہ اس جنگ دا تبدیل تھی ویسی جلے پانی ختم ہو گیا مشکیزے دے اندر جلے تیر لگیا پانی بیٹا گیا اللہ اکبر کبیرہ مشکیزہ ضائع ہو گیا حضرت عباس رضی اللہ تعالیٰ نے فرمایا اے سکینہ علی اصغر اپنی قسمت کو آکو میں سب کچھ قربان کرن دے بعد وطنی پانی تساں تک گھن آمنا چاہنا لیکن قدرت کو منظور نہیں ایمیں میدان کربلا دے اندر جنگ کریں دیا جلے آپ زمین دو تے تشریف گلنے تے آج کی دنیا اخاہ ادرگنی پہلی دفعہ تے آخری دفعہ اخاہ کیا آپ کو ویرہ کیا اے ویر حسین او میں کو سنبھالو آقا حسین جو ہیں آگے حضرت عباس کو نٹھیا آن دعا کیا
आना इन कसर ज़हरी, आज मेरी कमर कमज़ोर हो गई, आज मेरी कमर कमज़ोर हो गई है। क्योंकि हज़रत अब्बास रज़ियल्लाहु ताला अन्हु ओ जवानन के आशिक रसूल ने क्या खूबा किया। हज़रत अब्बास ने तकाम के आशिक रसूल ने किया खुश बिन्त मुर्तज़ा गे अब्बास जो बता गे खुश बिन्त मुर्तज़ा गे अब्बास जो बता है अज दूर कर बनाए अब्बास जो बताए खुश बिन्त मुर्तज़ा है अब्बास जो बता है शाना सिर मेरा फिराए अब्बास जो बता है खुश बिन्त मुर्तज़ा है अब्बास जो बता है आबाद के सकीना खुशहाल के सकीना करदा तू दूर काफी फिलगाल के बेखौफ हर रिदाए अब्बास जो बता है बेखौफ हर रिदाए अब्बास जो बताए हाकिम हुसैन दरगाह हाकिम कह रहा गे मौला हसन दा बेटा कासिम एहसान किबरिया अब्बास जो बता है एहसान किबरिया अब्बास जो बता है खुश बिन्त मुर्तज़ा है अब्बास जो बता है खुश